اعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم الا ان اولیاء اللہ لا خوف علیہم ولا هم یحزنون آمنت باللہ صدق اللہ مولانا العظیم ان اللہ وملائکتہ یصلون علی النبی یا ایھا الذین آمنوا صلوا علیہ وسلموا تسلیما محبت پیار نال باواز بلند درود پاک پڑھو الصلاۃ والسلام علیک یا سیدی یا رسول اللہ ادرکنی یا سیدی یا رسول اللہ اغثنی یا سیدی یا رسول اللہ. پھر پڑھیے الصلاۃ والسلام علیک یا سیدی یا رسول اللہ وعلی آلک واصحابک یا سیدی یا حبیب اللہ. ایک مرتبہ پھر پڑھنے ہیں باواز بلند یا سیدی یا رسول اللہ. پیر زمین تے پیڈا رکھیں پیر زمین تے پیڈا رکھیں پولا پیر تھڑک جاندا ہے. پیر زمین تے پیڈا رکھیں پولا پیر تھڑک جاندا ہے. شیشے نال بنا نہ سانگا شیشہ خضر تڑک جاندا ہے. میں پھر ایک باری پڑھنا چاہنا. پیر زمین تے پیڈا رکھیں پیر زمین تے پیڈا رکھیں پولا پیر تھڑک جاندا ہے. شیشے نال بنا نہ سانگا شیشہ خضر تڑک جاندا ہے. ایک سال تو بعد حضور دے غلاماں نے بڑی پاکیزہ محفل سجائی ہے. بیگ صاحب تشریف لے آئے، جماعتی صاحب تشریف لے آئے، زید صاحب تشریف لے آئے، عمران عاجز صاحب تشریف لے آئے، علامہ صاحب کی نام سی حسن رضا صاحب وہ تشریف لے آئے. میں بطور میزبان حاضر ہاں چند منٹ واسطے. بالکل سادہ مائک میں اس واسطے کرایا ہے کہ بڑے ذوق نال تساں حاضری سارے دوستاں نے پیش کیتی ہے. ایک دو گلاں انج دیاں کریے تو انوی میری سمجھ آوے تو میں تہاڈی کہ سمجھ آوے. بالکل میں پتہ ہے 1.5 تو 2 منٹ بعد تساں سیدھیاں پدریاں ہو جانا ہے. میں خبر ہے ٹھڈ دا بھی علاج ہے انشاءاللہ تے ہنے تھوڑی دیر تے ہو جاندا ہے. عشق دی چنگاری جے دل جاگ پئی تے ٹھڈ بیچاری تے نس جانا ہویا. لیٹ بڑی ہو گئی ہے محفل. کوئی گھڑی ویکھ کے بندہ دسے بھی ایک دے کدی نیڑے اپڑے کھلوتے ہیں اسی تے میں بھی اس رولے چاہ بھی کدی ایک دے بندہ نیڑے اپڑ جاوے. میں تانوں انج دی گل سنانی ہے جیڑی گل تانوں کسے ایک دے نیڑے اپڑا چھڈے. لمبی چوڑی گل دا ٹائم نہیں مناسب بھی نہیں تے بچے اپنی گلاں چھوڑ کے توجہ میرے حل کر لمن. ادھر بھی کوئی بندہ آپ شاکر جا پتر ایک ویری 2 منٹ واسطے چپ کرا مڑو دھیانے لگ جا سن اس پاسے انشاءاللہ. نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ تحقیق، نعرہ حیدری. اللہ محمد 4 یار حاجی خواجہ قطب فرید. اے شہنشاہ چشت میرے معین الدین المدد.
اے گنج شکر میرے فرید الدین المدد. بڑے نامی گرامی بادشاہ ہوئے جنہ دا نام ہارون رشید ہے. اتنا وڈا خلیفہ ہویا ہے اور اتنی وڈی سلطنت اس دی آئی کہ اپنے محل دی چھت تے چڑھیا. بدل چھایا ہوا ہے, گہری گھٹائے. بادشاہ دے ویکھن دا اپنا انداز ہے. کوئی بھی منظر حسین نہیں ہوندا, تہاڈی اکھ دا رنگ حسین ہوندا ہے. کوئی نظارہ خوبصورت نہیں. بیمار دے سجے کھبے تسی جتنے پھل رکھ دیو انہوں پھلاں چوں بھی کنڈے محسوس ہوندے کیوں دے تن وچ سکھ کوئی نہیں ہوندا تے من وچ سکھ کوئی نہیں ہوندا. بادشاہ دے تے سکھی لوگاں دے ویکھن دے انداز وکھرے نے تے دکھی لوگاں دے انداز وکھرے نے. اتھرو خبرے سکدے کیوں نہیں, درد لکایا لکدے کیوں نہیں. کوئی تا ایک گل خضر نو دسو, عشق وچ رونے مکدے کیوں نہیں. دکھی بندے دا انداز کچھ وکھرا ہے تے سکھی بندے دا انداز وکھرا ہے. فوتگی ہو جاوے تے جڑے ڈھیر سکھی ہوویں انہاں ٹی وی بند کدی نہیں کیتے, جنازے چالے جاندے ہیں, لوگ ٹر پوندے ہیں, جنازے ہو جاندے ہیں, ستھر ہوندے رہندے ہیں, لیکن وہ سکھاں چتنے مست ہوندے ہیں. اپنی بستی دے لوگاں دی انہاں خیر کدی نہیں منگی. اس انداز نال بھی لوگ جیندے پین. اے بادشاہ وقت چڑھیا ہے اپنے محل دی چھت تے کی ویندا ہے بدل. چنیوٹ والیاں دی زبان وچ بدل جیڑا ہے وہ چنگا نگا ہویا کھلوتا ہے. بدل نگا چھایا کھلوتا ہے. بادشاہ ویکھیا بدل نوں, پتہ نہیں کس تصور وچ بدل نال دو چار گلاں اس کیتیاں. بدل وسیا کوئی نہ تے بدل سجے کھبے ہو گیا. جدو بدل سجے کھبے ہو گیا تے بدل نے ایک گل کیتی ہارون رشید. ہارون رشید آندا جا جتھے وسنا ہی وس لے. نو میں قتیل شفائی دی زبان نہیں بلکہ گل کراں گا. وادیاں میرا دامن, وادیاں میرا دامن, راستے میری باہیں, جاؤ میرے سوا تم کہاں جاؤ گے. بدل آکھیا, بدل نو ہارون رشید آکھیا تو جتھے بھی وسنا ہے وس لا. اللہ میں نو اتنی وڈی سلطنت دیتی ہے, تو جتھے وسے گا تلے حکومت میری تے زمین میری ہوسی. اے ہارون رشید ہے. ان دے بارے بڑا مشہور واقعہ ہے کہ زبیدہ اس دی بیوی نال ہے جاندے پین راج تے اگے لوگ انہوں دیوانہ سدن, لیکن دراصل وہ دانا ہے نا اس دا بہلول ہے. کوٹھے بڑھائندہ پہ کچا ہے تے ٹھائے پاؤ, پکا ہے تے کھڑا رہو. اس انداز اج بھی لوگ بڑھائندے نے. ہارون پوچھیا کی پیا کرنا ہو سکے, کوٹھے پہ بڑھائندہ ایتھے تے ویچدا جنت وچ. نہ پٹواری دی لوڑ, نہ گرداور دی لوڑ, نہ تحصیلدار دی لوڑ, نہ ایسی دی لوڑ. الاٹمنٹ بھی فوری تے انتقال بھی فوری تے رجسٹری بھی فوری تے کردا میں ایتھے پیا. جڑے بندے ستے پے انہاں نوں نیندر مبارک ہوے تے جڑے جاگدے پے انہاں نوں بھاگ مبارک ہوے. الاٹمنٹ بھی ایتھے تے رجسٹری بھی ایتھے تے انتقال بھی ایتھے تے سارا کچھ ایتھے تے قبضہ بھی ایتھے تے رقبہ میرا جنت وچ. زبیدہ آکھیا لے لویے. ہارون رشید آکھیا کو کملا ہے, کدی ایتھے مال لو ایتھے ویچدا پہ کوٹھا کچا جیا تے نہ لیندا میں جنت وچ ویچنا. زبیدہ آکھیا تو سوچدا رہو, دس ہوئے جنت دے کوٹھے ویچن والیا اندا مل کی لینے. زبیدہ تے گل 9 لکھیا ہارا. اس آکھیا جڑا بادشاہی دا ہار پائی ونی ہے ہار مہین چ دے تے کوٹھا تیرے نال الاٹ ہو جاسی. زبیدہ ہار لایا. جڑے انڈٹھے سودے کر دین او تر جاندے, جڑے انڈٹھے سودے کر دین او چھلا تر جاؤ. آکھو سبحان اللہ. جڑے انڈٹھے سودے کر دین او تر جاندے. زبیدہ ہار پیش کیتا, اس کوٹھا سیدھا چا کیتا. اس آگے جناب میرے باقی کوٹھے جے نہیں وکے, اے کوٹھا تیرے نہ حالات جی میں پلاٹ جنہ دے وک جاویں او پھر کاٹا چا مار دین کہ اے پلاٹ بھائی وک گیا ہے. اے کلونیاں دے جڑے سودے کر دین او جڑا پلاٹ وکیا ہووے نا اون تے گرد دائرہ مار چھڑ دین. ایندا ہن سودا نہیں کرنا, ایندا بیانہ آ گیا ہے. تے زبیدہ بیانہ تار چھڑیا. رات ہارون رشید خواب وچ کی ویکھدا ہے,
کہ بیت زبیدہ نا لکھیا ہویا تے جنت دے وچ سونا جا محل ہے یاقوت دا تے ہیریاں دا اگا ہو کے سری کی تھی اس نے تے فرشتے باں تو ناپ لیا اس اگا جناب پرایا گھراں جاتی نہیں ماری دی انشاءاللہ آج بھی کسی نو سمجھ آ جاوے پرایا گھراں چ جاتی نہیں ماری دی نوجوان نو پرایا گھراں چ جاتی نہیں ماری دی اس اگا جناب تو ان خبر نہیں لگی فرشتہ صاحب اے میری بیوی ہے زبیدہ جندہ گھر ہے اس اگا جی بیوی اسی اتھے بیوی اسی اتھے اس مول تارے ہویا اتھو دا اے مول ان دی مرضی نال اس گھارے چاہ سکنا ہے وہ اجازت دے وے تے گھارے چاہ سکدا نہیں سویرے اٹھیا گل میں اور کروں آئے میں ضمنن گل پہ کرنا تھی آج میں گل کسے ٹھکانے تے لونی طبیعت میری بان کے علی صفدر اجازت چ دیتی تے شاکر مہربانی چ کیتی تے عارف کسے عارف دی گل سن لئی تے گل بن جانی انشاءاللہ جڑے ستے پے نو نہ بندیاں نو میں پئی نہیں جگینا تے جڑے جاگدے پے نو میں سوینا نہیں انشاءاللہ ہے کری اللہ سونے دے نا تے بدے ہتھ لو ویکھے آکھو سبحان اللہ میری موڑ چوڑی چکری سبحان اللہ دی خیرات پاؤ ہے کری موڑ سبحان اللہ آکھو حافظ ساؤنڈ جیندہ روے تے انور بھائی بھی جیندہ روے تے بیلی بھی جیندے روے اللہ تبارک و تعالیٰ انہوں خوش رکھے او سویرے زبیدہ نو آکیا کی پتا او جڑا محل ویچدا پہ آج بیٹھا ہوئے زبیدہ آکیا اے تا موسم دیاں گلان اے وقت دیاں گلان پتہ نہیں آج ہو سی کہ نہ ہو سی بگی تیار ہوگی بادشاہ دا قافلہ ٹر پیا کی ویندن جتے بہار جتے رونق جتے محل کل وکدے پہ آج بھی محل اتھائیں وکدے پہ بہلول اچھی اچھی آواز پہ لوندا کوئی ہے جڑا جنت وچ گھر لینا چاہتا ہے میں ذکر علی دی طاقت نال گھر ویچنا ہارون رشید آکھیا ویچنا ہی اس آکھیا ویچنا ہے جناب ساڈا تے دندا ہی ہے اس آکھیا مڑے گھر میں انچ دیتے آئے ہار رکھ لا اس آکھیا آج منگائی واد گئی کل بازار چھوڑ ریٹا آج ہور ریٹیں آج پوری شاہی دے چاہتے ہیں ایک کوٹھا لیلا اسے کہ کل ایک بار پوری بادشاہی دے چاہتے ہیں ایک کوٹھا لیلا اسے کہ جناب کمال ہوگی کل ایک ہار دے بدلے تھے آج پوری شاہی اسے کہ جنہ ہار بدلے لیا انہ آن ڈٹھے سودے کیتے ہیں تو انہوں ایک کے کردہ پہ ہیں اے زبیدہ حج تے وقت گئی حج تے گئی تو کی ویندی ہے اتھے حاجیاں کن پانی دا انتظام نہیں اللہ اکبر ایسا اپنے خادم صدے سا کیا ہی تو کریں ایک نار بن جاوے نا جڑی اتھے حاجیاں نو پانی پیواوے جتنے آرکیٹیکچر آئن تے منتظم مال آنو نہ سارے آنا کیا بی بی کی پی کرنی ہے پوری تیری بادشاہی دا بجٹ لگ جانا ہے تے اس نار موڑ بھی کامیاب نہیں ہونا ہو سکیا نہ ہوئے میرا دل لے خرچہ میرا ہوئے تے پانی حاجی پی میں اے میرا دل لے گالن اور پاسے نکل کے کروں میں اور آپ پتہ انہوں نے میرا کنیکشن کیڑا ہی دے مروڑی جاندہ جی دے مروڑیندہ جاندہ اے او جانے تے ان دی مرضی جانے گال میں کوئی اور کروں لیکن ٹورو نہ دے پئی جی دے پئی ہوتے پاس اتھائی موک جاسی لمبی نہیں کرتا ہے پکا وعدہ ہویا تسی جیسے بورو میں لگنا میں بالکل کئی اور کر لینی محبت نہ کو ذرا سبحان اللہ اکٹھے ہو گئے آرکیٹیکچر انتظام مکمل ہو گئے سارے گناہ کہ بھئی نار بننی چاہی دی انہاں کہا جناب پوری بادشاہی دا بجٹ 1 سال دا 2 سال دا 3 سال دا نہیں 20 سال دا تیرا بجٹ لگ جانا ہے تو نار پتہ نہیں کامیاب ہونا ہے کہ نہیں ہو سکیا میں ہکری ویکھنا چاہنی ہاں نار بسرے تو چلے تے اتو تک آوے حاجی پانی پہ پیندے ہوئے تو میں کول بیٹھی ہوں میں راضی ہو جاسا ہے میری مرضی ہے المختصر کم شروع ہو گیا نار بن گئی گل مکتی کریے نار بن گئی آپ نے فرمایا جنہ کام کیتا ہے وہ آ جاؤ ٹیبل لگ گیا شہزادی اتے بہ رہی ہاں بھئی تو کی کردہ رہے ہیں میں جی مہمانہ رو روٹیاں کھوائندہ رہے ہیں جیڑا ہاتھ تھے چائے پیسے چاہ کے انہوں دے چھڑے تو کی کردہ رہے ہیں میں جی مزدورہ نو لے اندہ لے جاندہ رہے ہیں میں سواری دا انتظام کیتا ہے جو ہاتھ تھے رقم آئی اشرفیاں آئیاں پیسہ آیا انہوں دے چھڑیا اخیر تیو بیلی آگیا جیڑا حساب لکھ دا رہا
حساب کتاب لکھن والا بھائی آ گیا, خزانچی آ گیا, فنانس منسٹر آ گیا. آپ نے فرمایا تو کی کیتا ہے؟ آئے جی پلندے ویکھو نا کتاباں دے, جتھے جتھے جڑا کام ہوندا رہا ہے میں ایک ایک روپیے دا حساب رکھیا, میں بے ایمانی نہیں کیتی. آپ فرمایا اور لیا کتاباں جنہ تے سارا حساب لکھیا ہویا نا, کتاباں کول چڑھ کے انہوں آکھیا ایتھے بیٹھ جا, جتنے پیسے کول پے ہن انہوں چا دتے. آپ فرمایا ہن تو اٹھنا نہیں, ہن اگلا رنگ ویکھی. میری خواہش ہے کہ میری زندگی وچ نہر ہوے تے جتھوں حاجی پانی پیویں نہر بھی وگدی پئی تے حاجی بھی پانی پیندے پئے نہیں. اے جڑا تو پلندہ کتاباں دا چا لیاندا حساب کتاب والا, میری مدد کر. اس آکھیا بی بی کی مدد کراں؟ جنے اے اسے نار وچ سٹیے. اس آکھیا چیک کوئی نو کرنا, گننا میچنا کوئی نو. زبیدہ آکھیا حیا نو آوندا, جس مہینہ گنیا دتا ہے اون دے راہ چن میں گن گن کے تے اس مہینہ گنیا دتا ہے تے میں اون دے راہ چ گن گن کے لاواں. اے میں مت جملہ پیاندا نے, جس مہینہ گنیا دتا ہے اون دے راہ چن زبیدہ گن گن کے لاویں. المختصر زبیدہ فوت ہو گئی. زبیدہ فوت ہو گئی. زبیدہ دی ایک نوکرانی ڈٹھا, زبیدہ جنت وچ بیٹھی ہے تے اپنے اس سے محلے وچ بیٹھی ہے, اس سے محلے وچ بیٹھی ہے. نوکرانی پوچھدی ہے بی بی زبیدہ جڑی نار اللہ دے راہ تے حاجیاں واسطے تو خدوائی آئی, اس نار دی وجہ تو بخشی گئی ہیں؟ گل سنیا ہے, اس نار دی وجہ تو بخشی گئی ہیں؟ زبیدہ کیا نار تسائیاں قبول کر لی پر میں بخشی تو ان دی وجہ تو نہیں گئی. ایتے کو 10 روپیے چا مسجد تے مدرسے دے وے, وہاں دا مدرسہ سا بنوایا ہے پورے تھے انہوں دسے سی ویندہ پیا پرچی جڑی ہے میں رسید کٹائی ونا. اے مولوی ہمیں کھپدا ہے, اس مسیح میرا حصہ ہے. ایج بندے اگے لائی ودن کہیں ماشاءاللہ کہیں دربار کسے تے حصہ وہ آنے نا جڑا لنگر پیراں پکایا ہے اے ساڑھے کٹے دے بھی پاوے ویچ ہیں. کہیں انج بھی بندے بادشاہی کر دیں. زبیدہ تو نوکرانی پوچھیا خواب وچ, تو تے جنت وچ بیٹھی ہیں, مڑ تو جڑی نار بنوائی آئی. اکھیا یار کری سبحان اللہ, محفل اس رنگ لاؤندی پئی جڑا اس محفل دا اپنا حصہ ہے. نوکرانی پوچھتی جڑی نہر بنوائی آئی, وہ نہر تیری سائیاں قبول کر لی, مڑوں دی وجہ تو تین جنت مل گئی. اس اگر نہر تا سائیاں قبول کر لی پر جنت تو ان دی وجہ تو نہیں ٹھئی. نوکرانی پوچھتی مڑ جنت تینوں کیوں ٹھئی؟ اس اگر جنت میں ننج ڈئی پہ میرے اگے کھانے لگے ہو جان. نوکرانیاں اتے پکھے مور دے جلدیاں پئیاں تے کھانے بھی کوئی ایک قسم دے نہ کو 70-80 قسم دا کھانا لگا ہویا. ایک بی بی میرے محل چ داخل ہو گئی جن دے ملوٹے جے کپڑے نے منہ چوراڑو وگدیاں پئیاں, چہرہ وگڑیا ہویا ہے, اون دی زلفاں جڑیاں نو گردالود نے تے کپڑے پھٹے ہوئے نے. او میرے لو ویکھ کے ہسن لگ پئی. جدوں میرے لو ویکھ کے ہسن لگ پئی تے میں آکھیا بی بی پاگل ہے؟ او جا کہ تو پاگل ہے. بی بی مینوں آکھیا تو پاگل ہے, میں بادشاہ زادی آسو مینوں دی گستاخی اچھی نہ لگی. میں کہ میں کیویں پاگل ہاں؟ اس کہ پاگلاں والی گل ہی ہے نا, بھئی موت تیرے سامنے تے ایو جے کھانے کھاندی پئی, موت تیرا انتظار پہ کر دیے تو لذت والے کھانے کھاندی پئی, گل تے پاگلاں والی ہے. تے میں آکھیا آ جا تو بھی کھا لا. اس آکھیا نہ کھانے نال تے ساڈا جوڑ کوئی نہیں. پر اتنے نے ایک لقمہ میں چبائی بیٹھی آئی. اس نوکرانی آکھیا جڑا تیرے منہ وچ لقمہ ہے مین دے. میں منہ وچ ہاتھ مار کے لقمہ باہر کڈن لگی. او جنس دی منہ وچ راڑو پیاں وگدیاں تے مکھیاں باندیاں پیاں جسم تے. اس آکھیا جے ایڈی سخی ہے نا تے اپنی زبان میرے زبان تے رکھ. سارا جگ میرے نالوں نفرت پیا کردا تے میرے نالوں نفرت نال ویکھدے پیان تے میرے نال کسے دا اس نے سلوک نہ. زبیدہ بی بی جڑی او نفرت میرے کولوں نہیں نہ کیتی, لقمہ ایک دتا استے جنت لوٹ لئی. انہاں کہتے مڑو تیری نار والا واقعہ کدے گیا؟ او جو اللہ دے راہ تے بنوائی تے حاجیاں واسطے.
زبیدہ فرمایا وہ نار میری قبول ہو گئی لیکن جنت میں نے اس وجہ تو نہیں ملی. انہاں کہ نار وت کدے گئی جڑے میرے مالک نے نار قبول کر لئی. تے میں عرض کیتی سونیا اے جڑی میرے جنت جی عظیم نعمت دتی گئی اس خدمت دی وجہ تو دتی گئی اس نہر دی وجہ تو دتی گئی. تے میرے مالک دی آواز آئی کوئی پلیوں کرے آ تے تینوں دا صلہ ملے. اسا دتا ساڈے دتے وچوں لا گئی. او ساڈے دتے وچوں جے 4 ٹکے خرچ کر لینی تے اوندا صلہ منگنی ہے. شکر کر کہ تیرا اسا قبول کر لیا. او ہارون رشید رات نو ستا پیا ہے. گل مکتی کریے 2 شعر بھی پڑھنے. رات نو ستا پیا ہے. اللہ اکبر. کول نوکر بیٹھا سو فضل بن مکرم. کی نوکر دا نام ہے؟ نوکر کول بیٹھا ہے. آپ جاگے نیری رات ہے. آدن فضل میری بستی چ کوئی اللہ والا ہے؟ مینوں کسی اللہ والے نال ملا. فضل بن مکرم فرمائندے عرض کر دین اس بستی دے وچ تے جی بڑے اللہ والے. گھوڑا تیار ہویا. فضل بن مکرم اگے مہار نپ لی ٹر پیا. کی ویکھ دین اگے سفیان دی کلی. اس وقت دا بڑا نامی گرامی درویش منیا جاندا. جدو سفیان دی کلی دے قریب گئے تے ڈیوے بلن پے تے لنگر تقسیم پہ ہومن تے باہر بیٹھے فقیر. ہارون رشید پیچھے رکیا. گھوڑی تو لتھا جتی لائی سیر ننگا سو سیر کجیا. یعنی اس ویلے بادشاہ نو بھی پتا کہ اللہ والیاں کول کیویں جویندا ہے. اس دور دا کوئی بادشاہ نہ جڑا فقیراں نال ٹکر لوے. اس وقت دا بادشاہ تے ہارون رشید باہر جا کے رک گیا بہ گیا. فضل بن مکرم اندر گئے تو نہ جا کے آکھیا سفیان نو باہر امیر المومنین تیری زیارت کن آئے. باہر خلیفۃ المسلمین آیا ہے. باہر حاکم وقت آیا ہے. باہر بادشاہ آیا ہے. تو سفیان کی آندا ہے؟ سفیان آندا جی حکم کرو میں اتھے حاضر ہو جاندا. میں ایک تہاڈی تربیت کن گل کرنا چاہ رہا اور میرے تے قرض ہے جڑی میں گل پہ کرنا. فضل بن مکرم نو کی آندا ہے سفیان کہ میں حکم کرو میں بادشاہ دی بارگاہ چ حاضر ہو جاندا. دوڑتا دوڑتا باہر نکلیا. جویں ہارون رشید نے ویکھیا نا اس آکھیا جھوٹیا میں تو اللہ والا سمجھ کے تیرے کول آیا. تو تے بادشاہ دے گرد طواف کرن آنا ہے. اوے جھوٹیا میں تینوں اللہ دا ولی سمجھ کے آیا. تو تے سڈیک وچ بیٹھا کہ کوئی وڈیرا میرے بوئے تے آوے تے میں اودی چاپلوسی کراں. فضل بن مکرم دی بازو نپیا. آپ فرمایا دل تا کردا تیرا سر قلم کر دے ماں. تو میرا اعتماد توڑیا ہے. اللہ والے انج ہوندے نے. اس آکھے جی ایک موقع اور دیو. نال ہی بستی اچ فضیل بن نیاز بیٹھے جنہ دے سر تے تاج کسی اور نہیں رکھیا. خواجہ حسن بصری رکھیا ہے. تے حسن بصری دے سر تے تاج کسی اور نہیں رکھیا خود مولا علی رکھیا. اور اگے چلے اومے رونقاں لگیاں ہوئیاں اومے لنگر چلن پہ. جا کے باہر رکے اومے دو زانو ہو کے بیٹھے. فضل بن مکرم گئے جی باہر بادشاہ سلامت آئے. فضیل بن نیاز فرمائندن کیڑا بادشاہ؟ جی حاکم وقت. آپ فرمائندن وقت تا ساڈی دہلیز تے ہاتھ بن کے کھلوتا ہے کیڑا حاکم ہے. حضور تواڈے نال ملنا چاہتے ہیں. آپ فرمایا میں تے کسی بادشاہ نال نہیں ملنا چاہتا. تخت سکندری پر وہ تھوکتے نہیں ہیں بستر لگا ہوا ہے جن کا تیری گلی میں تے نہیں اندے نال ملنا چاہتا. وہ جی اجازت چاہتا ہے. آپ فرمایا کوئی اجازت نہیں. فضل بن مکرم آتا ہے جی وہ دنگی آ جاوے زبردستی آ جاوے. فضیل بن نیاز فرمائندن اے دنگی کرنا زبردستی کرنا بادشاہ دا پرانا شیوا ہے. انج ہونا چاہتا ہے تے اون دی مرضی. کلی ال منہ کر کے بیٹھے ہیں جی کلی دا دروازہ توجہ میرے ال رکھیا ہے. اے فرض کیتا کلی ہے تے کلی دا ادھے منہ ہے. بابا ادھے منہ کر کے بیٹھا ہے تو دنیا زیارت فیض یاب بھی ہوندی ہے. ادو وڑیا ہارون رشید جویں وڑیا دیوا بلدا پیا آپ ادو کنڈ چکی تے ادھے منہ چکیتا. فضیل بن نیاز دی کنڈ کرنی ہارون رشید اگو گھوم کے آیا. جدے درویش دا چہرہ دیوا بلدا پیا تے رات دا سمے
آپ نے ڈیوے نو پھوک چ ماریا جی میں ڈیوا بجھیا ہارون رشید دا ہاتھ لگا جناب فضیل بن ایاز دے ہاتھ تے آپ نے ہاتھ پکڑ کے آکھیا اور تیرا اتنا نرم ہاتھ ہے تین دوزخ دا کوئی ڈر نہیں جنہ دے اتنے نرم ہاتھ ہومین انہوں نے خوف خدا کوئی نہیں اسا کہی یہ گل چھڈو ڈیوا کیوں بجھایا انہیں آپ فرمایا یہ آنکھ اللہ دے جلوے ویکھے تے یہ آنکھ تیرا منحوس چہرہ ویکھے اسی بادشاہ پیچھے نہیں دوڑ دے اے پرسو تے کل دی گل ہی لگدی پئی ہے پنڈی دا چوک ہے ادو نصیر الدین شاہ صاحب دی گڈی آ گئی ادو مشرف دی گڈی آ گئی مشرف دی اڑی کچھ لوگ کھلوتن تے جدو سید زادہ دی گڈی رکی نا جڑے پرویز مشرف دی اڑی کچھ کھلوتے ہیں انہاں پرویز مشرف دی کانوائی نو کوئی نہ ڈٹھا تے پروٹوکول نو کوئی نہ ڈٹھا او بھج پہ جدو سید زادہ ہوندا پیا مشرف آ کے رکے بندے میری اڑی کے چڑھتے پنے ادھر جاندے انہاں کہا جی تو دنیا دا شاہ ہے او دین دنیا دا شاہ ہے تو دنیا دا شاہ ہے تے او دین دنیا دا شاہ ہے او میرے علی دا پوترا ہے غوث پاک دی نسل ہے الحسنی الحسینی الجیلانی الگیلانی سید ہے جنہیں میں نے بھی زیارت کرن لے جاؤ مشرف صاحب زیارت کرن آئے مقدی گل کریے جدو زیارت کرائے آپ فرمایا کیویں آیا ہے جڑے جی میرا دل لے تسی میری کبینہ چ وزیر بن جاؤ نصیر الدین شاہ صاحب نو کی عرض کردا تسی میری کبینہ چ وزیر بن جاؤ آپ فرمایا گلا چوکاں تے کرن دیاں نہیں کدی گولڑے آویں تے وات تے گل تیرے نال کرساں المختصر مشرف گولڑے آ گیا آپ دی بیٹھک شریف وچ آ گیا آپ نے پوچھیا کھانا کھاسیں جڑے جی بھوک تے لگی ہوئی ہے مشرف نو آئی کو بڑے لمبے چوڑے انتظام ہوسن ککڑ بٹیرے تے پنڈیاں کٹھیاں ہوئی ہوسن جڑی کار آج کل کردے پین نواز شریف دا کھانے دی لسٹ پڑھو تے بندہ بتورا جیا ہو جانتا ہے زرداری صاحب دے کھانے دی لسٹ پڑھو تے بندہ اونج پتہ نہیں کسے لام نو لگ جاندا ہے تے عمران خان صدقے جاواں 7-8 بندیاں دا اکلا کھا جاندا ہے اے حسن والی گل ہے اے ٹی وی رپورٹاں پڑھ لو ایک ایک بندہ 50 بندے دا لنگر کھاتی پیتی جاندا ہے اجی آدھے نا سی ملک دا فائدہ سچساں ہے جنہ دے ایڈے عظمت رکھڑے نے انہاں تے ساڈی بچے کھا جانے کھانا آ گیا کھانا کی نصیر الدین شاہ صاحب منگایا 3-4 روٹیاں پیالہ مٹی دا آپ بھی ازمائنا چاہتے آن کے پتہ لگے کی ہے اتے کندوری تے چکو ہے روٹیاں اچھنی اوٹ آڑے ہوں تو اڈی بولی کڈی پیاری ہے اتو جدو کندوری لائی نا بادشاہ سلامت فیلڈ مارشل جناب پرویز مشرف صاحب ہی آکھ لو مارشل ایڈمنسٹریٹر چیف کمانڈر فوجان دا کندوری اتو لائی اس نے تو داڑ جناب تردی پہ آئی پہلے نک چاڑے اس موڑے ایک لکمہ لائے اس ایک گل حسن والی نے ہن سبق والی جگہ تے گل آ گئی نے اے میں تھوڑی توجہ حاصل کرن کنے تھوڑا جینج کیتا ہے ایک لکمہ لائے اس چسکا آئے اس مڑ دوا لکمہ مڑ تریا لکمہ ایک روٹی دوئی روٹی تے سید نصیر الدین جڈا نڈر مڈو ماں جمنا کوئی نہیں اگرے ہویا جی تھوڑا جی استاد جی تھوڑا جی اگاں ہویا جیسے 3 روٹی نو ہاتھ گتن لگا تے نصیر الدین شاہ صاحب باں تو نپ لیا آپ فرمایا این معلوم ہونا صدیاں دا بھکھا ہے روٹی کدی نو لدھی تو جو پورے ملک دا بادشاہ ہے اس آگا جی روٹی بڑی لبدی ہے پر فقیر دا لنگر پہلی ویری کھاتا ہے کھانے تو ون پونے کھانا پر کسے درویش تے فقیر دا پہلی ویری لنگر کھاتا ہے سید نصیر الدین شاہ صاحب فرمایا تین کی خبر اس لنگر دی کی تاثیر ہے
اے او لنگر ہے جڑا شمس العارفین دے بوئے تو میرے علی لے کے آیا. اس لنگر کن تا بڑے غوث تے کبتب تے عبدال ترستے ودن کھا رچ کے جتنا دل نہیں کھا. لنگر درویش دا نہیں مکدا پر او جڑی گل چونک وچ کیتی آئی او کرے نا بات. اس آکھا جی میرا دل ہے تسی میری کابینہ دے وزیر بن جاؤ. آپ فرمایا وزیر بن جاساں. جھنڈی لگ جاسی گڈی اگے تے پیچھے پولیساں دیاں گارداں حسین تے جدو جھنڈی لگ جاسی تے میں وزیر بن جاساں تے بن بھی تیری کابینہ دا جاساں تے پھر میں اپنے دادے دی قبر تے حاضری دے سکنا. اس آکھا جی اوتھے حاضری دیون تو کون ڈکے میں آپ حاضری دے کے آیا. آپ فرمایا کابینہ میرے نال ہو سی اگے پیچھے پولیساں حسین گڈی تے جھنڈی لگی ہو سی میرے نام نال وزیر لکھیا ہو سی تے میں اپنے دادے دی تربت تے جا کے حاضری دیساں تے میرے علی دی تربت چو آواز ہو سی اوے نصیر اساں تین بادشاہ بنایا تو مڑ وزیر بن گیا. اساں تینوں بادشاہ بنایا تو تم مڑ وزیر بن گئے. مشرف دیاں اکھاں چتھرو آ گئے. مشرف عرض کردا ہے اے چس تے اے رس پہلی باری کسے دی زبان وچ سنیا ہے. آپ فرمایا تو دنیا دار ہویا میں دین دار ہویا تیرے کول مرسڈیز ہوئی میرے کول مسلح ہویا. مرسڈیز تے کچھ اور چیز مل دی ہے مسلح تے اللہ ملدا ہے. میری اس محفل وچ ریکویسٹ ہے نوجواناں نو بچیاں نو بچیاں نو ماواں تے بہناں نو بزرگاں نو حضور دے سنا خاناں نو مہماناں نو تے میزباناں نو میری ایک ریکویسٹ ہے. رات دا ایک وجدہ پہ ہے پتہ نہیں سا آنا ہے کہ نہیں آنا کوئی خبر نہیں. او ہستی جنوں کائنات زین العابدین آختی ہے جناب سجاد جناب علی اوسط علی دا شہزادہ حسین دا پتر 14ویں رات دا چن ہے بدل نگے ہوئے ہوئے کعبے دا لوگ طواف پہ کر دیں. ایک ہستی ہے جس کعبے دا غلاف نپیا ہوا ہے تے چیخا مار مار کے روندا پیا ہے. رات نو آواز دور تک جاندی ہے. اس ہستی دی آواز جدو چیخ نکلدی ہے نا انج محسوس ہوندا ہے پورے عرب دا کلیجہ چریندا پیا ہے. جیڑا چیخ سندا ہے دھائی مار کے رومن لگ پوندا ہے. فرزدق ایک شاعر ہویا ہے وہ بھی طواف پیا کردا ہے. جدو چوتھے چکر تے آیا کی ویندا جیڑا بندہ ہے روندا پیا نا کعبے دا غلاف نپ کے تے بندہ گر گیا. فرزدق طواف توڑ دیتا تے دوڑ کے اگے آیا. کالی جی پگ بدھی ہوئی ہے اس بندے چہرے چو نور دیاں لاٹاں پیاں نکل دیاں زمین تے ٹھٹھا پیا ہے. فرزدق اگے ہو کے کم چھڑ دے ہن توجہ ہن ماحول اور جگہ تے آ گیا ہن میں ڈسٹرب نہیں کرنا. لنگر ہے ہی بڑا اللہ تعالیٰ تواڈے گھر نو دین دنیا دی نعمتاں نال مالا مال فرماوے. اور علی صفدر نو پتہ ہے میں تواڈے واسطے کسی ہور رنگ کنا ہونا میں بطول دے بچیاں دی نوکری دیونا ہونا میں اپنے نبی دی سنت ادا کرنا ہونا کیونکہ مدینہ پورا شہنشاہ تے بادشاہ دا ابو ایوب انصاری دی کلی ساریاں تو ماڑی ہے. میں تواڈا خلوص ویکھ کے ہونا. فرزدق اگے ودیا پگڑی ہٹا کے کی ویکھدا ہے جیڑی ہستی روندی پئی ہے اس تے خشی تاری ہے ہنجواں نال داڑھی تاروئی ہوئی ہے تے روواں والا کوئی اور نہیں خود زین العابدین ہیں تے رو رو کے آواز کی دیندے پے اے اللہ اگر میرے عمل تیری بارگاہ وچ قبول نہیں تے قیامت والے دن مینوں نابینا کر کے اٹھاویں میں اپنے نانے دا کیویں سامنا کرساں. جدو چہرہ صاف کیتا نا یا پوچھے چاہے آپ فرمایا تو کون ہونے اپنے اللہ تے میرے رابطے نو توڑن والا. اس آکھیا جی میں تہاڈا نسلی غلام ہاں میں زارا دے بچیاں دا غلام ہاں میں تہاڈا قصیدہ گو ہاں
تواڈی گلی دا جاروب کش ہاں میرے پلے ہو رہا ہی کچھ نہ جی ہے تو تواڈے در دی غلامی ہے سونیا اس دعا وچ میں مسکین نو بھی شامل کریں میں اس واسطے ہونا اس پاکیزہ محفل وچ اتھے زہرا دا ذکر ہوندا ہے اتھے لجپال حسین دا ذکر ہوندا ہے اتھے جناب علی اکبر دا ذکر ہوندا ہے اتھے جناب علی اصغر دا ذکر ہوندا ہے حسین پاک دے نانے دا ذکر ہوندا ہے بطول دے شہزادیاں دا ذکر ہوندا ہے حضور دی ولادت دا ذکر ہوندا ہے اس محفل نو نوری فرشتیاں اپنیاں چادراں چ لپیٹیا ہویا ہے نوری پراں چ لپیٹیا ہویا ہے فرشتے اتھے پر وچھائی بیٹھے اتھے اللہ دی رحمت وستی پئی گئے میں مسکین دعا کرنا یا اللہ ساڈی سب دی نوکری قبول فرما جتنے بے اولاد ہیں سب نو سہ بے اولاد فرما جتنے مسکین ہیں انہاں دے رزق وچ فراوانی مہربانی فرما جتنے گناہگار ہیں درگزر فرما جتنا دے گھراں وچ ناچاکیاں تے اختلاف ہیں تے نا اتفاقیاں ہیں میرا مالک انہاں دے گھراں وچ اتفاق پیدا فرما او اس لئی بوا وڈا ہے سوالیاں دا دامن نکا ہے او اس لئی خیرات تیری ڈھیر ہے ساڈا کاسا نکا ہے او اس لئی کہ تیرے بوے تو اج تک کوئی خالی مڑیا نہیں قرآن فرمائندہ ہے وَأَمَّا السَّائِلَ فَلَا تَنْهَرْ سونیا کسے منگتے نو جھڑکی نہ اس بوے تو پنڑ کن اس محفل نو سجایا جاندہ ہے تقریرہ روزانہ سن دیو تے بڑیاں رسیلیاں تقریرہ سن دیو تقریر گھٹ ہوندی ہے تے تقریر اچ رس بہت ڈھیر ہوندا ہے لیکن دعا کرو ایسی زبان نصیب ہو جائے جڑا کسے دا دل بدلے ایسا کلام نصیب ہو جائے جڑا سانو توبہ تے مائل کرے ہر حسین نے ثنا خان ہر خطیب حسین نے لیکن یہ تو آکھنا چاہیے نا